بطن ماں دے اندر بھی مہمانی تیری، بطن ماں دے اندر بھی مہمانی تیری، کنے دس کیتی نگہبانی تیری، بطن ماں دے اندر بھی مہمانی تیری، کنے دس کیتی نگہبانی تیری، کنے تینوں اوتے رزق سے پہنچایا، کنے تینوں اوتے رزق سی پہنچایا، انیریوں باہر سلامت لے آیا، کدے حکم دے نال، کدے حکم دے نال دس جیندہ رہیوں، جدوں دند نہیں سن تے دودھ پیندہ رہیوں، اور کدے حکم دے نال دس جیندہ رہیوں، جدوں دند نہیں سن تے دودھ پیندہ رہیوں، کنے تینوں رڑنا، کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا، کنے تینوں بولن دا ول سے سکھایا، کنے تینوں چھوٹیوں وڈا بنایا، تو احسان او دے دا کی مول پایا۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ رب اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ۔ أعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، بحیثیت انسان اگر اللہ
اللہ دا شکریہ ادا کرنا چاہیے تو ساری زندگی بھی او دا شکریہ ادا نہیں کر سکتے کہ اللہ نے سانو تمام مخلوقات وچوں اشرف افضل اور سب نالوں اعلیٰ بنایا۔ تمام مخلوقات چوں انسان نو اللہ نے ہر لحاظ نال اعلیٰ اور عرفہ بنایا۔ تسی اندازہ فرماؤ کہ جتنیاں مخلوقات نے، بعض نے کہا کو 18,000 مخلوقات نے، انہاں ساریاں چوں سب نالوں سونا اللہ نے سیرت دا، صورت دا، عقل دا، شکل دا انسان نو سب نالوں اعلیٰ بنایا۔ اور پھر بنا کے اللہ نے انسان نال محبت دی انتہا فرمائی ہے۔ پہلے رب العالمین نے جناب آدم علیہ السلام دا وجود مبارک، وجود انور بنان دا ارادہ فرمایا تو تسی مالک دی مہربانی دا اندازہ کرو تے غور کرو کہ جس رب نے آسمان بنائے، زمیناں بنائیاں، چاند، سورج، ستارے، جمادات، نباتات، پہاڑ، دریا، سمندر، بلکہ ساڈا ایمان ہے کہ اے جتنا جہان ہے اس جیسے کئی جہان ایک سیکنڈ دے اندر اللہ بنان تے بھی قادر نے تے تباہ و برباد کرن تے بھی قادر نے۔ اتنی طاقتور ذات اللہ ذوالجلال والاکرام دی، اللہ چاہندے تے کون کہہ کے جناب آدم علیہ السلام نو بنا سکتے سن، لیکن انج نہیں بنایا۔ بنایا کنجے؟ اللہ ذوالجلال فرماندے نے خلق تو بے یدیا، سبحان اللہ، خلق تو بے یدیا، اللہ ذوالجلال نے اپنی قدرت کاملہ دے ہتھاں نال جناب آدم نو بنایا ہے۔ خلق تو بے یدیا، بلکہ بنان دے بعد اللہ ذوالجلال والاکرام نے اور مقام تے اعلان فرمایا، بلکہ میں اس طرح کہاں گا اللہ ذوالجلال نے انسان نال محبت دا اظہار فرمایا۔ بنان دے بعد اللہ ذوالجلال فرما رہے نے بسم اللہ الرحمن الرحیم والتین، جاگ دیو نا جی، ہولی ہولی بول دیو، کوئی گڑبڑ لگ دی ہے بھئی، شامو شامی سون لگ پہ ہو۔ ہاں ماشاءاللہ حافظ عرفان صاحب حافظہ اللہ، مولانا اسلم سلیم صاحب اور انہاں دے رفقاء احباب جماعت جنہاں بڑے ذوق بڑی محبت دے نال آج اس پروگرام دا انتظام و اہتمام فرمایا، اور عرصہ دراز تو مولانا محمد اسلم سلیم حافظہ اللہ اس جگہ قرآن و سنت دی دعوت دا پیغام دا اے ماشاءاللہ وقتاً فوقتاً اہتمام کردے رہندے نے۔ دعا فرماؤ اللہ انہاں دی اس کاوش، کوشش اور محنت نو شرف قبولیت عطا فرمائے، اور رب العالمین اپنے اس کارنو تا قیام قیامت آباد رکھے، شاد رکھے، اور قیامت تک اللہ ذوالجلال والاکرام انہوں پورے علاقے واسطے منارہ نور بنا کے رکھے۔ لو ماشاءاللہ مولانا تشریف لے، غور فرمایا جے ذرا، اللہ ذوالجلال فرمان دینے والتین والتین،
محبت دا اظہار کائنات دا رب کردا پیا کسے نال میں محبت دا اظہار کراں جناب مینوں تواڈے نال بڑا پیار ہے مینوں تواڈے نال بڑی محبت ہے تسی اللہ دے دین دا خدمت گزار ہو اللہ دا قرآن سنان والے ہو آقا دی سنت پیغام تو لوگاں نو آگاہ کرن والے ہو مینوں تواڈے نال بڑا پیار ہے کسے عالم دین نال کسے شیخ صاحب نال تسی اپنی محبت و عقیدت دا اظہار کر دے ہو اجراں والیو کائنات دا رب تواڈے نال محبت دا اظہار کردا ہے ویا اللہ ذل جلال فرما رہے ہیں والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین فرمایا میں قسماں اٹھا کے کہہ رہے ہیں اللہ اسی تے تواڈا ہر فرمان بغیر قسماں تو بھی منن واسطے تیار ہاں او دی وجہ اے وے سیانے آندے نے جدا کھائیے او دا جدا کھائیے او دا تواڈا کوئی پروگرام نہیں جدا کھائیے او دا جدا کھائیے او دا گائیے اللہ تو سانو کھانو دینا تو سانو پینو دینا ایتھے ساڑھے تو آڑے معاشرے کسے دے کار کوئی 6 مہینیاں دے دانے پا دے وے کسے دے کار کوئی جناب او دے بچیاں دے کپڑے بنا دے کسے دا کو 2-4 ہزار روپیہ قرضہ اتار دے وے وہ آندھا جی میں ساری زندگی اے دے سامنے اک چکن جو گانے میں ساری زندگی اے دے اگے اچھا بولن جو گانے کیوں بھائی اور جناب اے دا میرے تے احسان ہی بڑھائے اے دا میرے تے اکرام ہی بڑھائے انہیں میرے نال محبت ہی بڑی کیتی ہے انہیں میرے بچیاں دے کپڑے بنا کے دیتے انہیں میرے سر دا قرضہ اتاریا انہیں میرے بالاں واسطے چمائی دے دانے سانو پا کے دیتے نے میں کیویں اچھا بول سکنا وا اور یار کدی اس داتا دے متعلق بھی سوچیا کر جدا جمن تو لے کے مرن تک کھاندا رہنا بلکہ میں تے آنا جمن تو لے کے نہیں اس تو بھی پہلا اللہ ذل جلال نے شکم مادر اندر وے جتھے کوئی اور رستہ نہیں خوراک دا اللہ نے اس بند کمرے چ تیری خوراک دا انتظام فرما دیتا ہے اور یار اس کدی اس مالک دے بارے بھی سوچیا کرنا جس رب نے جس خالق تے جس تیرے داتا تے مالک نے اس بند کمرے اندر تیری خوراک دا انتظام فرمایا اور بڑی پیاری الفت نے گل کیتی اللہ دی قبر نو منور فرمایا گل بڑی پیاری کر دینے بطن ماں دے اندر بھی مہمانی تیری بطن ماں دے اندر بھی مہمانی تیری کنے دس کیتی نگہبانی تیری بطن ماں دے اندر بھی مہمانی تیری کنے دس کیتی نگہبانی تیری کنے تینوں اوتھے رزق سے پہنچایا کنے تینوں اوتھے رزق سی پہنچایا انیروں باہر سلامت لے آیا کدے حکم دے نال کدے حکم دے نال دس جیندہ رہیوں جدوں دند نہیں سن تے دودھ پیندہ رہیوں
اور کدے حکم دے نال دس جیندا رہو جدوں دند نہیں سن تے دودھ پیندا رہو کنے تینوں رڑنا کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں بولن دا ول سی سکھایا کنے تینوں چھوٹیوں وڈا بنایا تو احسان او دے دا کی مول پایا نعرہ تکبیر حاجت روا مشکل کشا شیر ربانی حبیب لسانی حق و صداقت کی نشانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی ویخ ذرا مالک دیاں مہربانیاں لڑی تیرے دنداں دی کنے پروتی کنے جنہ دے منہ چاہنے وہ تے بولو باقی بھامیں نہ بولو کنے اور لڑی تیرے دندان دی کنے پروتی آ کنے جڑے نی اکھاں چموتی متھا چن ورگا متھا چن ورگا تے تلوار ابرو آ کنے تراش نی خمدار ابرو ٹھنڈے دل کر غور تے دس مینوں زبان بولنے لئی دتی کن میاں پیا گلاں کرنا ٹکے ٹکے دیاں تے گل بڑی پیاری جے قدرت والوں ہو جا ایک اکھ کانی کٹھی ہو کے آ جا دنیا دی ٹانی تے دنیا دے ولیاں دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گردہ چلا سارے زور لاون اکیلا اکیلا سارے زور لاون اکیلا اکیلا کدی بن سکے گا نہ ایک اکھ دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بناوی لوے گا او ویکھن تو بالکل بیکاری روے گا پر بناون والا پھر بھی پیسے لوے گا جنے تینوں جنے مینوں جنے تینوں مفت وچ اے سب کچھ عطایا جنے تینوں مفت وچ اے سب کچھ عطایا تو احسان او دے دا کی مول پایا اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں میں قسمہ اٹھا کے کہا یا اللہ اسی دے بغیر قسمہ تو بھی تیرا ہر آرڈر تے حکم منن واسطے تیار ہاں اے میرے مالک کیڑی ایڈی اہم بات ہے جدے واسطے تسی قسمہ اٹھا رہے ہو فرمایا میں 4 قسمہ اٹھائیاں کنیاں بولو کنیاں 4 قسمہ اٹھائیاں مینو 3 دی قسم والزیتون مینو زیتون دی قسم وطور سینین مینو طور سینا دی قسم وہذا البلد الامین محبوب سونیا مینو تواڈے پیارے شہر دی قسم اللہ ہن کی فرمانا چاہندے ہو فرمایا لقد خلقنا الانسان لقد خلقنا الانسان کدی کلا بہ کے سوچتے صحیح اللہ ذوالجلال والاکرام نے اکھاں دیاں ہیڈ لائٹاں جتھے پھب دیاں سن اوتھے ایڈجسٹ کیتیاں نے
اے کناں دے سپیکر جتھے پھبدے سن اوتھے فٹ کیتے نے اللہ ذل جلال نے نک جتھے سونی لگدی تے پھبدی سی اوتھے لگائیے اللہ نے تینوں باواں عطا فرمائیاں تے وچ بینڈ پا دیتے نے بینڈ نہ ہوندے تے چج نال کام کرن جوگا نہیں سے اللہ نے تینوں لتاں دی نعمت عطا فرمائی وچ بینڈ پا دیتے نے بینڈ نہ ہوندے تے چج نال بین جوگا نہیں سے اور اللہ ذل جلال تائیں تے فرماندے نے میں 4 قسماں اٹھا کے کہہ رہا لقد خلقنا الانسان فی احسن تقویم نعرہ تکبیر شان رب العالمین شان رب العالمین شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی میں سب نالوں آلہ تے سب نالوں سونا انسان نو بنایا تے بنا کے نا رب العالمین نے پھر اس تو بھی بڑا احسان فرمایا جیڑا ساڑے تے وے اور باقی امتاں بھی گزریاں نے اللہ ذل جلال والاکرام نے زمین دے سینے تے کتے خلیل اللہ تشریف لے آئے کتے ذبیح اللہ جلوہ گر ہوئے کتے جناب کلیم اللہ تشریف لے آئے کتے یوسف و یعقوب دنیا تے آئے کتے جناب روح اللہ دنیا تے تشریف لے آئے علیہم السلام اللہ دے پیارے تے برگزیدہ آئے اور بھی امتاں آئیاں اور بھی قوماں آئیاں تے او دے نالوں بھی ود کے جیڑا احسان ساڑے تے اللہ نے کیتا ہے سانو آمنہ دے لال دا امتی بنا دیتا ہے اور میں کہا کرنا وا سانو امت بنایا تے ساریاں امتاں وچوں آلہ سانو نبی عطا فرمایا سارے نبیاں چو آلہ سانو کتاب عطا فرمائے ساریاں کتاباں چو آلہ اور کیسا رب نے ساڑے تے احسان فرمایا الف 1,24,000 وچوں الف 1,24,000 وچوں تے ساڑے نبی دا شان کچھ ہو رہی ملی موسیٰ تورات انجیل عیسیٰ ملی موسیٰ تورات انجیل عیسیٰ اے پرشان قرآن کو جو ہو رہی ہے لیکچرار ہزاراں جہان اندر لیکچرار ہزاراں جہان اندر اے پر حدیث بیان کو جو ہو رہی ہے موسیٰ گیا کوہ طور شمشام اے پر موسیٰ گیا کوہ طور شمشام اے پر اوپر فلکاں دے جانا کو جو ہو رہی ہے سپیشل ہوا ہے ماشاءاللہ مناظر اسلام حضرت حافظ عمر صدیق حفظہ اللہ تشریف لے آنے میں اپنی بات میں اختتام دی طرف لے جانا اختصار کرنا غور کرے آجے ذرا اللہ ذل جلال والاکرام فرما رہے ہیں ساڑے تے احسان تے انعام کتنا بڑا اللہ ذل جلال دا پہلا کہ رب العالمین نے سانو انسان بنایا ساریاں مخلوقات وچوں افضل بنایا ساریاں مخلوقات وچوں اعلیٰ بنایا سب نالوں بہترین بنایا پھر اس تو اگلا احسان کہ رب العالمین نے سانو آمنہ دے لال دا امتی بنا دیتا ہے سبحان اللہ اس محبوب دا امتی بنا دیتا ہے اللہ ذل جلال نے پہلیاں امتاں نالوں اس
امت نال زیادہ پیار فرمایا. امتاں پہلیاں بھی گزریاں نے نیکی ایک کر دے نے ثواب بھی ایک کوئی لکھیا جاندا, گناہ کر دے نے ایک کوئی لکھیا جاندا. تے جدو ساڈی تہاڈی واری آئی نا عرشاں والے ربا اے تیرے محبوب دے امتی نے صلی اللہ علیہ وسلم فرمایا انہاں نال خاص پیار تے خاص محبت ہے. مالک سونیا کس طرح فرمایا انہاں چو کوئی بندہ یا اللہ فلاں بندے نے برائی دا ارادہ کر لیا, اور تانوں پتہ ہے کوئی بھی بندہ کام کرے نیکی کرے یا گناہ کرے او دے واسطے کوئی نہ کوئی پلانک ضرور کردا ہے, ترتیب ضرور دیندا ہے. انہیں گناہ دا ارادہ کر لیا, انہیں اللہ دی نافرمانی دا ارادہ کر لیا, یا اللہ اے دے بارے آرڈر کیے فرمایا اجے کچھ نہ لکھیا جے ہو سکتا ہے انہوں گناہ تو بچن دی توفیق مل جائے. اجے کچھ نہ لکھے آجے ہو سکتا ہے برائی تو بچن دا انہوں موقع مل جائے. یا اللہ ہونے غلطی کر بیٹھا ہے, ہونے گناہ کر بیٹھا ہے, ہونے تیری نافرمانی کر بیٹھا ہے, ہون کی کریے فرمایا ہون انج کرو ایک دے بدلے ایک کوئی لکھنا ہے, گناہ ایک دے بدلے ایک کوئی لکھنا ہے. اے میرے مالے انہیں نیکی دا ارادہ کر لیا, پروگرام مثال دے طور تے انہیں پروگرام بنا لیا, سردیاں دا سیزن آ رہا, میں فلانے یتیم بچے نو کپڑے بنا کے دیاں گا, میں فلانے نو چادر لے کے دیاں گا, فلانے یتیم غریب بچے نو جتی پہناواں گا, میں فلانے دی خدمت کراں گا, میں فلاں مسجد دے اندر اینا عیسیٰ پاواں گا, فلاں مدرسے دے اندر تعاون کراں گا. یا اللہ اجے پلیوں انہیں تیلا نہیں ہو کڑیا, اجے پلیوں تیلا بھی نہیں سو خرچ کیتا, ساڑے لئی کی آرڈر ہے فرمایا پھر کیڑی گل ہے بھاویں اجے کچھ نہیں سو خرچ کیتا ارادہ تے کر لیا سنا انہوں دی نیت دا ثواب دے دیتا جائے. ساڑے تے مہربانیاں ہون نہیں آنے انہوں دی نیت دا اجر تے ثواب لکھ دیتا جائے. یا اللہ ہونے نیکی کر بیٹھا ہے, ہونے نیکی کر بیٹھا ہے, خرچ کر بیٹھا, اس بچے نو کپڑے بنا کے دیتے نے, فلانے مدرسے دے اندر سردیاں آ رہی آنے نا میں تو انہوں بھی دعوت فکر دینا چاہنا یار جدو اپنے بچیاں دے کپڑے بنان دے ہو, جدو اپنے بچیاں دیاں جتیاں دا اہتمام کر دے ہو, اپنے بچیاں دیاں گرم چادران دا تے یونیفارم دا انتظام کر دے ہو, تھوڑی جی کوشش کر کے کسے مدرسے دا وزٹ کریا کرو اور نہ مدرسیاں چ ویکھیا کرو. کئی ایسے یتیم بچے بھی نے جنہاں نو پیری پان نو جتی نہیں لب دے, کئی ایسے مجبور بھی نے جنہاں نو اتے لین واسطے گرم چادر میسر نہیں, کئی ایسے بیچارے بھی نے جنہاں کل پہنن واسطے لباس نے. تھوڑا جا خیال کر کے بلکہ میں تے کہا کرنا وا تو اینا غریباں دا اینا ماڑیاں دا خیال کر, اللہ تیرا خیال فرمائے گا. تو اینا تے شفقت کر, اللہ تیرے تے رحمتاں دا می برسائے گا. بلکہ ایتھے میں نے ایک واقعہ یاد آئے, بعض اوقات نا ایسا ہوندہ ہے کہ بندہ رب العالمین انہوں کو اعلیٰ اچھا مرتبہ عطا کرنا چاہتے نے, لیکن بندے دے اپنے اعمال اس قابل نہیں ہوندے کہ اس منصب تے اس مرتبے تک پہنچ سکے. اللہ ذوالجلال کسے دی دعا دی وجہ تو اس بندے دا رتبہ بلند فرما دیندے نے. مثال دے طور تے بچے والدین واسطے دعا کر دے نے, اللہ ذوالجلال والی کرامے دے درجے بلند کری جا رہے نے. یہ آندہ یا اللہ عملان دا سلسلہ تے مک آ گیا تے درجے میرے کیویں بلند ہو رہے نے. فرمایا تیرا بیٹا جنوں دین والے پاسے لگا کے آیا دعاواں او کر دینے درجے تیرے بلند ہو رہے نے.
دعاواں او کردے نے درجے تیرے بلند ہو رہے نے۔ اور گجراں والیو میں دعوت فکر بھی دینا چاہنا، اللہ ذوالجلال نے تینوں 2 4 5 7 بیٹے عطا فرمائے نے، کم از کم قرآن تے ساریاں نو پڑھایا کرو، قرآن دی تعلیم تے سب نو دیو، قرآن دا ترجمہ تے ساریاں نو پڑھاؤ۔ اے جڑا ساڈے علماء کرام نے کہہ دیتا ہے نا، اور نہ قرآن دا ترجمہ نہ پڑھیا جے رب دے بھیت کھلن دا خطرہ ہے۔ میں رب دے بھیتاں دی خیر ہے، ساڈے اپنے بھیت کھلن دا خطرہ ہے۔ اصل مسئلہ تے ساڈے بھیتاں دا ہے، اے نہ کھل جان۔ خود قرآن پڑھو، قرآن دا ترجمہ پڑھو، کم از کم کسے ایک بچے نو اللہ دے دین دا خادم بناؤ، کسے ایک بچے نو اللہ ذوالجلال دے قرآن دا عالم، حدیث دا عالم بناؤ۔ اور مر ساریاں جانا، سدا تے کسے دنیا تے بہ نہیں رہنا، تے کم از کم کوئی ایک بچہ تے ایسا چھڑ کے جائیے مرن دے بعد آکھے رب رحمہما رب رحمہما کما ربیانی صغیرا۔ اللہ ذوالجلال والاکرام بعض اوقات کسے دی دعا دی وجہ تو بندے دی شان تے عظمت ودا دیندے نے۔ ایک آدمی سعودی عرب خواب دیکھیا، اگرچہ ساڑھے نزدیک خواب حجت نہیں، دلیل نہیں، ساڑھا خواب صحیح بھی ہو سکتا ہے، غلط بھی ہو سکتا ہے، چنگا بھی ہو سکتا ہے، مندہ بھی ہو سکتا ہے، صرف نبی دا خواب ایسا ہوندا ہے کہ جیڑا سچا ہی ہوندا ہے جھوٹا ہو سکتا، اور وہ دی وجہ کہ نبی دا خواب اللہ دی وحی ہویا کرتا ہے۔ نبی دا خواب غلط نہیں ہوندا، ساڈے تواڈے خواب سچے بھی ہو سکتے نے۔ خواب دیکھیا، خواب دے اندر کسے نے آکھیا فلاں بندے نو عمرہ کروا دے، پھر دوبارہ خواب دیکھیا فلاں بندے نو عمرہ کروا دے، ایک دفعہ 2 دفعہ 3 دفعہ، حتیٰ کہ خواب اندر دسیا گیا او دا فلاں نمبر ہے تے اینو عمرہ کروا دے۔ علماء کرام نو پوچھیا کہ جناب دی تعبیر کی ہے، علماء نے دسیا کہ اگر تیرے کول طاقت ہے، توفیق ہے، تے تیرے ذہن کو خاکہ ہے وہ انہاں نمبراں دا، تے عمرہ کرا دے، چلو اللہ قبول فرما لے، نجات دا ہو سکتا ہے، ذریعہ بن جائے، کوشش کرتے صحیح۔ جیڑا خاکہ ذہن سے اس نمبر تے کال کی تھی، اگوں جنہیں اٹھائی نا، ایک کہنے لگا جناب میں توانو عمرہ کروانا چاہنا، تے وہ ہس گیا آندا وہ کسے اور نو عمرہ کرا، میں عمرہ کر کے کی کرنا ہے، کسی نے ایک بندے نو عمرہ، انہیں جی میں توانو کروانا، وہ کہنے لگا یار کسے اور نو کرا، انہیں نہیں میں توانو کرانا ہے، کہنے لگا اچھا ہن تو کھڑے پہ ہیں تو چلو میں کر لینا وا، پر میری ایک شرط ہے کہ میں پلیوں ٹکا نہیں ہو دینا۔ تو انہوں پتہ ہے نا کئی لوگوں کی عادت ہوندی ہے چمڑی جائے دمڑی نہ جائے، انہیں میں پلیوں ٹکا نہیں ہو دینا، عمرہ کر لینا ہونا، جی ٹھیک ہے میں آفر جو دے رہے ہیں۔ عمرہ کیتا، نال لے کے عمرہ ادا کیتا، فارغ ہوئے، طواف وداع کیتا، واپسی دی تیاری ہوئی نا، تے اللہ ذوالجلال والاکرام دے اختیار وچ دل نے، دلوں دیاں 2 انگلاں دے درمیان نے جدھر چاہے پھیر دے وے۔ دعا کردا رہیا کر یا مقلب القلوب ثبت قلوبنا علی دینک، اے دعا کردا رہیا کر یا مقلب القلوب ثبت قلوبنا علی دینک یا مصرف القلوب صرف قلوبنا علی طاعتک۔ اپنے مالک کولوں توفیق مانگدا رہیا کر، ترلا کردا رہیا کر، فارغ ہوئے
کہنے لگا یار مینوں 2 رکعتاں نماز نہیں پڑھ لین دیندا. بڑا خوش ہویا. بعض اوقات تانوں پتہ ہے کہ بندہ چھوٹا جا عمل بھی کرے نا تے دل ایڈا مطمئن ہوندا ہے کہ زندگی دی پتہ نہیں ہور کو نیکی قبول ہوئی ہے کہ نہیں. اے نیکی امید ہے اللہ ضرور قبول فرما لین گے. بعض دفعہ ہوندا ہے بالکل پاویں چھوٹی نیکی ہوئے. بڑا خوش ہویا یا اللہ تیرا شکر ہے تو مینوں عمرہ کران دی توفیق عطا فرمائی. انہیں عمرہ کیتا تے یا اللہ تو ایدہ دل عبادت وچ لگا دیتا ہے, پھیر دیتا ہے. نماز دا کعبۃ اللہ دا پیارے دے دل چ پیدا کرتا. یا اللہ تیرا شکر ہے. کہنے لگا ہاں بھائی پڑھ لے کوئی حرج نہیں. اور نماز پڑھن لگا. انتظار کرن لگا. انتظار اور انتظار اور انتظار. کافی انتظار دے بعد کہنے لگا میں ویکھاں تے صحیح آیا نہیں. ویکھیا سجدے پہ آ تے جان نکل گئی ہے. سجدے پہ آتے روح پرواز کر گئی ہے. یار قسمت دی بات ہے ساری ساری زندگی اللہ ذوالجلال کو دعا کرن والے عمرہ بیت جاندیاں نے. یا اللہ انج دی موت نصیب فرما دے. نہیں موقع میسر ہوندا اللہ ذوالجلال ولی کرام جدوں چاہے جدے تے چاہے رحمتاں فرما دے وے. اور جان دے اونا سجدہ تے سجدہ ہی ہے. اے گجراں والے دی مسجد دا بھی سجدہ, ہے لاہور دی مسجد دا بھی سجدہ, پنڈی اسلام آباد دی مسجد دا بھی سجدہ, کاموں کی دی مسجد دا بھی سجدہ. وہ ہے تے سارے ہی سجدے نے پر اس سجدے دا مزہ ہی کچھ اپنا جیڑا کعبۃ اللہ دے ویڑے دا سجدہ ہے. اللہ ذوالجلال دیاں رحمتاں دا نتیجہ موت سجدے دے حالت دے اندر آئے. فارغ ہوئے کفن دفن ایدی اہلیہ نہ رابطہ کیتا. کہنے لگا میں حیران کوئی ایک عمل مینوں ایدا ایسا دسو جیڑا اللہ نو اینا پسند آیا ہوئے, اینا اللہ نو چنگا لگا ہے. اللہ نے نو سجدے دے اندر موت دے سجدہ بھی عام مسجد دا نہیں کعبۃ اللہ دا سجدہ اللہ نے موت عطا فرما دیتی ہے. کہنے لگی عام سادہ جا مسلمان سی میں نہیں جان دی کوئی ایدا خاص عمل. ہاں ایک تو مینوں اندازہ ہوندا ہے کہ شاید اللہ نو ایدا اے عمل پسند آیا ہوئے. اے میرے نال دا ہمسایا گھر جیڑا یہ اندر ایک بیوہ خاتون رہندی ہے, نالو دے نکے نکے یتیم بچے نے. جدوں تو دا خامند فوت ہویا میرے خامند دی عادت سے بازار دے اندر جدوں جاندا جو اپنے بچے واسطے خرید دا او ہوئی اونا یتیماں واسطے خرید کے لے آوندا. جو اپنے بچیاں لئی شاپنگ کردا او ہوئی اونا بچیاں واسطے شاپنگ کر کے آوندا. آ کے پہلا اونا دا دروازہ کھٹکھٹاندا سامان دے کے پھر اپنے گھر آوندا. تے اللہ ذوالجلال دیاں مرضیاں آندی میں کئی دفعہ دیکھیا او بیوہ خاتون جدو اپنے بچیاں دے چہریاں تے مسکراہٹاں ویندی ہے جان دے او نکیاں نکیاں خوشیاں بچیاں نو راضی کر دیندیاں نے. جدو اپنے بچیاں نو خوش ویندی ہے اور ساتھی او جان دے او نا اولاد خوش ہوئے تے ماپے خوش رہندے نے, اولاد دکھی ہوئے تے ماپے دکھی ہو جاندے نے. دعا کریا کر کسے دی اولاد دکھی نہ ہوئے. اولاداں دے دکھ تے صدمے ماپیاں دی کمر دوری کر دیندے نے. اولاداں دے دکھ تے صدمے ماپیاں نو قبراں تک پہنچا دیندے نے. دعا کر کسے دی اولاد دکھی نہ ہوئے. آندیے میں کئی دفعہ ویکھیا اس بیوہ خاتون نو جدو اے دے نکے نکے معصوم بچے اے دے سجے کھبے آگے اے دے گلے چ باواں پا کے خوشی دا اظہار کر دے اس عورت دے چہرے تے مسکراہٹاں پھیل جاندیاں. آسماناں ول نگاہاں اٹھا کے آندے میرے بچیاں نو نکیاں نکیاں خوشیاں دین والے اللہ تیری آخرت نو بہتر فرما دے.
اللہ تیری آخرت نو بہتر فرما دے آندی ہے مینو انج لگدا ہے اونا یتیماں تے اس بیوہ دیاں دعاواں نے واقعی دی آخرت نو بہتر فرما دیتا ہے میرے بھائی میرے برادر قسمت اپنے اپنے مقدر دی بات اللہ ذل جلال والاکرام نے سانو کیسا نصیبہ عطا فرمایا انساناں چوں یعنی تمام مخلوقات وچوں انسان بنایا تے بہت بڑا انعام ہے پھر سارے انساناں وچوں آمنہ دے لال علیہ السلام دا امتی بنایا تے اس تو بھی بڑا انعام تے احسان ہے کوئی شک نہیں ہے دے اندر ہے آسمان بھی ساڑھے تے بہت بڑا احسان ہے زمینہ تے برتے بہت بڑا اللہ دا انعام آسمان تے چمک دا چاند سورج تے ستارے بہت بڑا اللہ دا انعام اے کھیتیاں سر سبز و شاداب اللہ ذل جلال دا انعام اور ایسے واسطے شاہ دل نے کیا تارے اندے بل دے نی چراغ تیرے واسطے تارے آندے بل دے نی چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے نی باغ تیرے واسطے امب تیرے لینے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بنا دیاں نی شاد تیرے واسطے کاؤتے پیندیا تریل تیرے واسطے رات دیا رانیاں رویل تیرے واسطے اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دلال جیا رسول تیرے واسطے تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان صحابہ حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دلال جیا رسول تیرے واسطے کروڑا نالو چنگائی اربا نالو چنگائی خربا نالو چنگائی احسان کردگار دا پھر او دا بندیا تو شکر نہیں گزار دا اللہ ذل جلال والاکرام نے کیسی مہربانی فرمائی کہ سانو اپنے آخری نبی مصطفیٰ علیہ السلام دا امتی بنایا دعا کرو اللہ سانو صحیح مانے امتی بنن دی توفیق عطا فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت